بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا اركعوا واسجدوا واعبدوا ربكم وافعلوا الخير لعلكم تفلحون۔ اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے سامعین و حضرات، رمضان المبارک دا الحمدللہ آج دوسرا خطبہ جمعہ ہے۔ اللہ کو دعا ہے کہ اللہ جو تیرے بندے تیریاں بندیاں اس بابرکت مہینے دے روزے رکھ رہنے، اللہ تو انہاں دے روزے رکھنے اپنے دربار اندر قبول و منظور فرما۔ آج دے خطبہ جمعہ دے اندر میں تساں احباب دے سامنے اس بات دا تذکرہ کرنا چاہنا کہ رب العالمین نو سجدہ تو کر کے دیکھ، سجدہ حق اللہ ذوالجلال والاکرام دا ہے۔ دنیا دے ہر فرد و بشر نو اس بات دا خیال رکھنا چاہیے کہ رب العالمین سانو پیدا کرن والا، سانو بنان والا رب العالمین ہے۔ ہر نعمت اللہ ذوالجلال سانو عطا کرنے والے نے، جس خالق و مالک نے سانو بنایا بے شمار نعمتاں نال نوازیا ہے، چکیا جائے، سجدہ کیتا جائے، عبادت کیتی جائے تے اس رب ذوالجلال دی کیتی جائے۔ تو حضرات، رکوع کرنا، سجدہ کرنا، قیام دے اندر کھڑا ہو جانا، یہ ساریاں چیزاں میرے اللہ دا حق ہے، کسے بندے دا یہ حق نہیں۔
تو سجدہ ایک ایسی کیفیت ہے، میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ بندہ سجدے دی حالت اندر اپنے اللہ دے بڑا ہی قریب ہو جاندا ہے۔ سجدے دی حالت اندر بندہ اپنے اللہ دے بڑا قریب ہو جاندا ہے، اور آمنہ دے لال علیہ السلام ساری زندگی قیام کیتا ہے تے اپنے اللہ دے سامنے، رکوع کیتا ہے اپنے اللہ دے سامنے، سجدہ ریز ہوندے رہے تے آمنہ دے لال اپنے رب دے سامنے۔ سجدے دی حالت دی اندر اللہ ذوالجلال اپنے بندے نو دیکھ کے بڑا خوش ہو جاندا ہے۔ حضرات، اور کدی مالک دے سامنے رات دیاں تاریکیاں دے اندر کوئی دکھی انسان ہے تے رب العالمین دے سامنے رات دیاں تاریکیاں اندر اپنا دکھڑا فرول کے دیکھے، پریشان حال ہے، تو پریشان اپنے رب دے سامنے سجدے پہ جائے، گڑ گڑا کے مالک کولوں جدوں کوئی طلب کرے گا، اللہ ذوالجلال اپنے بندے نو خالی واپس نہیں کرے گا۔ یار دنیا دا انسان ہے، اون دے دروازے تے اگر کوئی جا کے ترلے منتاں کردا ہے، سر نواندا ہے، تے او اونوں خالی نہیں واپس کردا، تے او عرشاں دا مالک تے خالق جدو انسان اپنی پیشانی نو رب العالمین دے سامنے زمین اتے رکھ دیندا ہے، تے اللہ ذوالجلال اپنے بندے نو خالی واپس نہیں کرے گا۔ تو سجدے دی حالت اللہ نو بندے دی بڑی پیاری ہے۔ میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت ربیع ابن کعب رضی اللہ تعالی عنہ فرماندے نے، میں پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی خدمت کریا کردا سا۔ رات نو میں نبی پاک علیہ السلام نو وضو کروانا، آپ دے واسطے پانی دا انتظام کردا سا، تے ایک دن میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم مینوں فرماندے نے، اللہ دے نبی بڑی خوشی دے اندر نے، تے آقا فرماندے نے ربی کچھ مانگ لے، تے حضرت ربی رضی اللہ تعالی عنہ عرضہ کردے نے، میرے محبوبہ میں کی منگنا ہے؟ فرمایا ربی کچھ مانگ لے،
تے حضرت ربی رضی اللہ تعالی عنہ آندے نے اللہ دے نبی پھر میرے دل دی خواہش وے محبوبہ میرے دل دی تمنا وے کہ قیامت والے دن اللہ ذوالجلال مینوں تواڈا قرب نصیب فرما دے وے اللہ دے نبی مینوں تواڈا جنت دے اندر رب ہمسایا بنا دے اللہ تواڈا جنت وچ مینوں ساتھی بنا دے تے میرے آقا نے فرمایا ربی اور کچھ مانگ لے ربی رضی اللہ تعالی عنہ نے پھر بھی ہوئی کیا ہے اللہ دے نبی مینوں تواڈا رب قرب نصیب فرما دے میرے آقا بار بار فرماندے جا رہے نے بار بار کہندے جا رہے نے تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دا صحابی اے کوئی کہندا جا رہا ہے اللہ دے رسول مینوں تواڈا قرب رب نصیب کر دے وے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ربی پرنج کر کسرت دے نال تو سجدے کر ربی کسرت دے نال تو سجدے کر کے میری مدد کر اللہ تینوں میرا قرب نصیب فرما دے گا پتہ لگیا کہ سجدہ ایک ایسی عبادت ہے سجدے دی حالت ایک ایسی کیفیت جیڑی رب العالمین نو بڑی پسند تے محبوب ہے بندہ جننے اللہ دے سامنے عاجزی تے انکساری دے نال زیادہ تو زیادہ سجدے کرتا جائے گا رب العالمین دا بندے نو قرب بھی اللہ نصیب فرمائے گا اور قیامت دے دل میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال اللہ جنت دے اندر گوانڈی بھی بنا دے گا تے اللہ ذوالجلال فرماندے نے یا ایھا الذین آمنوا ارکعوا واسجدوا واعبدوا ربکم وافعلوا الخیر لعلکم تفلحون یا ایھا الذین آمنوا ارکعوا اے ایمان والےو تسی رکوع کرو ورکعوا واسجدوا وعبدوا ربکم اللہ دے اگے رکوع کرو تے سجدہ کرو وعبدوا ربکم تے اپنے رب دی عبادت کرو وَفَعَلُوا الْخَيْرَ لَعَلَّكُمْ تُفْلِحُونَ اللہ ذوالجلال اپنے ایمان والے بندیاں نو مخاطب ہو گئے تے اللہ فرماندے نے او ایمان والے ہو میرے سامنے رکوع کرو میرے سامنے مینوں سجدہ کرو ایمان والے ہو میری عبادت کر دیا رہنا تے میں صدقے تے قربان جاوا میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے کثرت دے نال اپنی زندگی اندر اپنے رب دے اگے سجدے کیتے نے میرے نبی دے زندگی دے سجدے بڑے نے لیکن ایک بڑا طویل سجدہ ہے مکے دے اندر اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے جدو اللہ دی توحید
توحید دا اعلان فرمایا تے میرے پاک پیغمبر علیہ السلام انج بیت اللہ دے کول آ جاندے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے نماز نیت لئیے تے نماز پڑھ دیا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام بیت اللہ دے کول اپنے رب دے اگے سجدے پہ جاندے نے انج میرے آقا نے اپنی پیشانی نبوت والی اپنے رب کے چکا دیتی ہے اپنے رب دے اگے سجدے وچ پیشانی رکھ دیتی ہے تے جدوں میرے آقا گجرا والے دے عباسیہ ذرا غور فرما لینا میرے پاک پیغمبر جدوں رب دے اگے سجدے پہ گانے مکے دے کافر دے مشرک میرے آقا نو سجدے پہ دے کے تے پتہ ہے ابو جال ظالم کی کہندہ اپنے حواریاں نوجواناں نو کہہ لگیا محمد سجدے پہ گیا تے جاؤ فلا جگہ دے ایک اونٹ دی گندی اجری پئیے او اٹھا کے تے محمد دی کانڈ تے رکھ دیتی جائے اللہ میری توبہ میرے پاک پیغمبر سجدے دی حالت اندر نے تے نا ظالمہ کافرانے گندی اجری میرے پیغمبر دی کانڈ پاک دے رکھ دیتی ہے صرف اجری رکھی نہیں ایک کافر ادھر کھڑا ہو گیا دوجا کافر ادھر کھڑا ہو گیا ابو جال ظالم کہن لگیا اپنے ہتھاں دے نال مضبوطی نال پکڑ کے رکھے آجے کدھر محمد سجدے وچوں اپنا ساری نہ چک لاوے ادھر میرے آقا دے سجدے دے اندر نے گندی اجری میرے نبی دی کانڈ پاک تے پئیے تے میرے آقا نے اپنا سجدہ ہی لمبا کر دیتا ہے اپنا سجدہ ہی میرے آقا نے لمبا کر دیتا ہے تے ادھر مکے دی کافر تے مشرک جیڑے نے میرے نبی دیا حالت کفیت وے کے آپس دی اندر مذاق کر دینے ہس دے جا رہے نے اور بدبخت ایک دوسرے دے ہاتھ مار کے تاڑیاں مار دینے میرے نبی دا مذاق اڑان دے جا رہے نے تے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے میں چھوٹی جی عمر تے میں کرتے کچھ نہیں سکدا میرے کولو ایک کفیت وے کے برداشت بھی نہیں سی ہو رہی میں دوڑ لگا دینا تے دوڑ دا میں اللہ دے نبی دے گھر دے دروازے تے پہنچیا دروازہ کھڑکایا تے نبی پاک دی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ آندیاں نے وے ویرا خیر تے ہے وے تے میں سیدہ فاطمہ نو جواب دینا محمد دی بیٹی ہے اپنے ابو دی آگے حالت دیکھ لے اپنے ابو دی کفیت آگے دیکھ لو تے سیدہ فاطمہ جدو باپ دے بارے آگل سن دیا نے تے جلدی دے نال اپنے کرو قدم بار کر دیا نے دوڑ دیا میرے پیغمبر دی پیاری بیٹی سیدہ فاطمہ اے تو کرو نکلیا نے تے بیت اللہ وچ پہنچ جاندیاں نے جدو بیٹی بیت اللہ دے اندر پہنچیے تے سیدہ فاطمہ نے اپنے ابا جان دی اس حالت نو دیکھے آئے اوے ماپیاں والیو اللہ دی قسم ہے کوئی بیٹا برداشت نہیں کر سکدا کہ اوندے تے لوگ ظلم و ستم کر دے ہو اوندے باپ دا کوئی بدبخت مذاق اڑاندا ہوئے تے بیٹے کولو برداشت نہیں ہوندا بیٹیاں کولو برداشت
برداشت نہیں ہو سکدا۔ سیدہ فاطمہ جدو اے حالت ویکھیے کہ میرے ابا جان تے رب اگے سجدے پینے اور میرے باپ تے دشمن بے ایمان اے ناگم دی اوجری میرے ابا جان دی کانڈ پاک دے رکھ دیتی ہے تے نال ہس دے مذاق کر دے جا رہے نے تے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ انج اپنے چھوٹے چھوٹے ہتھاں دے نال اپنے ابا جان دی کان پاک تو اوجری اتار دیا نے تے نالے پیغمبر دی بیٹی دا چہرہ رب دے اسمان وال اٹھ جاندا ہے، اکھاں وچوں آنسو بہ جاندے نے اور بیٹی میری رو جائے، بیٹی دکھی ہو کے تیری رو جائے تے اللہ دا عرش ہل جاندا ہے۔ اور لوگو ایتھے میرے محمد دی بیٹی فاطمہ دے آنسو نکل گئے نے، ایتھے رون والی آنسو بہان والی کوئی عام بیٹی تے نہیں نا، اے آنسو بہان والی تے میرے محمد دی لخت جگر ہے۔ کول سیدہ فاطمہ جو رو رہی نے، جنت دی سرداری پان والی فاطمہ رو رہی ہے، کول سیدہ فاطمہ اپنے ابا جان دی اس حالت نو دے کے رو رہی نے جنہاں نو میرے آقا نے فرمایا فاطمہ میرے دل دا ٹکڑا ہے، اکھاں وچوں آنسو بہ گئے، انج ابا جان تو اوجری اتاری ہے تے میرے آقا لمبے سجدے تو بعد اپنا سر چک لے آئے، نماز مکمل کر لئیے تے سیدہ فاطمہ دے انج اکھاں وچوں آنسو نکل دے، میرے محبوب بیٹی دے آنسو صاف کر دے نے تے نال فرماندے نے فاطمہ کیوں روندیاں پئی اب دے، فاطمہ کیوں آنسو بہا رہی ہیں، میرے ابا جی تسا انہاں نو ستایا نہیں، تسا انہاں دا دل کدی دکھایا نہیں تے اے میرے ابا جی میرے توانو انیاں تکلیفات کیوں پہنچا رہے نے تے میرے آقا فرماندے نے فاطمہ بیٹی ہے جیڑا بھی یہ دعوت لے کے آیا ہے، جیڑا بھی یہ پیغام لے کے آیا ہے انہاں نو انہاں تکلیفات دا سامنا کرنا ہی پیندا ہے۔ میرے نبی دے بھی بد دعا واسطے ہاتھ اٹھ گئے، آئے دو بیٹی بھی بد دعا کرتی ہوئے گی، اللہ میرے باپ دے دشمناں نو تباہ و برباد کر دے تے میرے پیغمبر نے جنہ کافران دا نام لے کے بد دعا کیتی ہے نا، اللہ ذوالجلال دی قسم ہے میدان بدر دے اندر اللہ ذوالجلال نے اونا ظالمانو اوتے طرفا کے رکھ دیتا ہے۔ تے حضرات میں دسنا ہے جانا وا میرے تے تواڈے پاک پیغمبر اپنے رب کے لمبے سجدے کر دے رہنے، میرے نبی دی زندگی دا اے بڑا لمبا سجدہ ہے، رب کے پیشانی رکھ دیتی ہے تے آپ دائے لگے ہے، سجدے دی حالت اللہ نو بڑی پسند ہے تے سجدہ حق بھی میرے رب دائیے، اللہ تو علاوہ کسے دے سامنے سجدہ نہیں کرنا، اللہ تو علاوہ کسے غیر نو چکنا رب نے حرام کر دیتا ہے تے اللہ فرمان دینا یا ایوہ الذین آمن رکعوا واسجدوا وعبدوا ربکم وافعلوا الخیر لعلکم تفلحون۔
ایمان والے اور رکوع تے سجدہ وعبدو ربکم رکوع بھی رب نو کرنا ہے سجدہ بھی رب نو کرنا ہے تے عبادت بھی اپنے اور رکوع بھی عبادت ہے سجدہ بھی عبادت ہے اے اللہ دا حق ہے تے اپنے رب دے سامنے چکے آ جائے اللہ دے قرآن تے ذرا غور کر لے میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام ساری زندگی رب کے سجدے کر دے رہنے تے میرے آقا دے پروانے نبی پاک دے صحابہ بھی ساری زندگی سجدے کیتے نے تے اپنے رب دے اگے کیتے نے صحابہ نے پیشانیاں چکائیاں نے تے اپنے مالک دے سامنے چکائیاں نے اللہ نے انہاں دی تعریف اندر قرآن بنایا اللہ فرماندے نے الطائبون العابدون الطائبون العابدون الحامدون توبہ کرنے والے اللہ دی عبادت کرنے والے الحامدون حمدہ کرنے والے السائحون تے روزے رکھنے والے الراکعون رکوع کرنے والے الساجدون تے سجدہ کرنے والے الامرون بالمعروف نیکی دا حکم دینے والے والناہون عن المنکر برائی تو منع کرنے والے والحافظون لحدود اللہ تے اللہ دیا حدم دا خیال رکھن والے وَبَشِّرِ الْمُؤْمِنِينَ اللہ ذوالجلال فرماندے نے اینا مومنہ واسطے خوش خبریاں نے اینا واسطے بشاردہ نے اور پتہ ہی لگے ہے میرے نبی دے صحابہ سجدہ رب اگے کیتا ہے نبی پاک دے صحابہ رکوع اللہ اگے کر دے رہنے تے اللہ نے اونا دیا اینا صفتان دا اپنا قرآن بنا چھڑے آئے کدھر اللہ فرمان دینے محمد رسول اللہ والذین معہو اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہم من اثر السجود ذالک مظلوم فی التورات ومظلوم فی الانجیل محمد رسول اللہ محمد اللہ دے رسول نے والذین معہو اشداء علی الکفار تے جڑے میرے پیغمبر دے ساتھی نے فرمایا ایک کافرون تے بڑے سخت نے رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ میرے پیغمبر دے جڑے ساتھی صحابہ نے آپس دے اندر بڑے ہی رحمت دل نے اللہ فرمان دے نے انہاں نو تسی دیکھو گے تے کدے رکوع وچ ہون گے کدے او سجدے پہ ہون گے اللہ ذوالجلال فرمان دے نے انہاں میرے بندیاں نو میرے پیغمبر دے انہاں یاراں تے ساتھیاں نو تسی دیکھو گے تے کدے رکوع وچ
نے کدھرے سجدے وچ پینے اللہ رکوع تے سجدے میرے نبی دے صحابہ پہ کے مگ دے کینے تلاش کی کر رہے نے فرمایا میری رضا تلاش پہ کر دے نے سجدے پہ کے صحابہ روندے نے سجدے پہ کے صحابہ آنسو بہاندے نے ساڈے آ ربا ساڈے تے اپنی رحمت نال راضی ہو جا اور دوستا سجدے دی حالت جیڑی ہے سجدہ اللہ نو بڑا پیارا ہے کدی سجدے پہ کے ویکھیا تے کر اپنی پیشانی اپنے رب کے زمین تے سٹ کے ذرا نظارہ تے دیکھ لے حضرت جابر رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے ایک دل جناب جبریل حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول آئے تے آگے کہہ لگے محمد صلی اللہ علیہ وسلم پہلے زمانے دے اندر ایک بندہ انجدہ سی جنہوں اللہ ذوالجلال نے 500 سال اے بندہ انجدہ اللہ ذوالجلال نے اس بندے نو انہیں انعام عطا فرمائے نے دوستا ذرا توجہ کر جانا میرے آقا علیہ السلام دا صحابی کہندہ جناب جبریل آکے اس بندے دی داستان سنا رہنے اے 500 سال تک اے بندہ اپنے رب دی عبادتی کردہ رہا ہے کنے سو سال 500 سال اسی تے سال بعد رمضان دا ایک مہینہ روزیاں دا ہمدہ تے پرواہی نہیں کر دے غفلت دے اندر بے نصیب گزار دے مدائے اے بندہ 500 سال اللہ دی عبادت کرنے والا تے دریا دے درمیان ایم دے دوالے دریا چل دا رب العالمین نے اس بندے واسطے ایک پہاڑ بنایا ہے اے پہاڑ اتے بیٹھ جاندہ ہے پہاڑ تے اپنے رب دی عبادت پہ کردہ ہے تے اللہ ذوالجلال نے اس اپنے بندے دے کول پہاڑ تے ایک پانی دا مٹھا چشمہ چلا دیتا ہے اس اپنے بندے دے کول ایک انار دا درخت اگا دیتا ہے جدوں پیاس لگ دیئے اے بندہ مٹھے چشمے دا پانی پی لیندہ ہے تے جدوں بھوک محسوس کردہ اے بندہ انار توڑ دے تے کھا لیندہ اللہ دی عبادت کری جاندہ ہے اللہ دی عبادت وچ زندگی گزاری جاندہ تے ایک وقت ایسا بھی آگیا ہے اندے موت دیا تیاریاں نے موت دا وقت قریب آ جاندہ ہے تے اے بندہ پتہ ہی اپنے رب دے ترلے کی پہ کردہ رب العالمین آمدہ عرشہ والے آ میرے دل دی خواہش تے تمنائے وے میرے آ ربا میرے تے جدو موت آئے تے میں سجدے دی حالت وچ ہوا اللہ میں تیرے اگے سجدے پیا ہوا تے میرے تے موت آ جائے ایک دعا تے کی تھی اللہ میرے تے جدو موت آئے تے میں سجدے دی حالت وچ ہوا میں پیشانی تیرے سامنے سجدے وچ رکھی ہوئے تے نال دعا تجھی کی کر رہے نے عرشہ دیا ربا تے میں جدو فوت ہوا سجدے دی حالت اندر تے میرے یا ربا میں قبر وچ چلا جاوا تے ایسے حالت دے اندر ہی میں نو رکھنا اللہ میرا جسم جے رہے او زمین دی مٹی نہ کھاوے میرے یا ربا جدو کل قیامت دا دن ہوئے گا تے اللہ میں نو سجدے دی حالت وچی پھر دوبارہ اٹھا لینا
किन्ना प्यार है अल्लाह दे सामने सजदे दे नाल सजदे दी हालत अल्लाह नू बड़ी प्यारी है ते मेरे आका फरमांदे ने अल्लाह जुल जलाल ने इंजी कर दिता है सजदे पिया है ते मौत आ जांदी है अल्लाह सानू भी इंज दी मौत नसीब कर दे पेशानी तेरे अगे रखी होवे ते अल्लाह हालत रोजे दी होवे ज़बान ते तराना होए सुबहान रब्बे यल आला सुबहान रब्बे यल आला सुबहानक अल्लाहुम्मा व बिहम्दिका अल्लाहुम्मा ग़फिरली अल्लाहुम्मा ग़फिरली मेरे या रब्बा ए तेरे गुनाहगार बंदे ते बंदियां तेरे घर आए ने अल्लाह रोजे दी हालत अंदर दुआ कर रहे हैं अल्लाह जदों मौत आए ते सजदे दी हालत विच ही आ जाए ते मेरे आका फरमाते ने ए बंदा एक वक्त आएगा क़यामत वाले दिन अल्लाह जुल जलाल इस बंदे नू अपने सामने खड़ियां कर लैणगे ते अल्लाह फरमानगे मेरे ओ फरिश्ते ओ जी अल्लाह जी फरमाया आ जेड़ा मेरा बंदा 500 साल इबादत करके आया है इस मेरे बंदे नू मेरी रहमत दे नाल मेरी जन्नत विच दाखिल कर दियो ते बंदा पता है की आखेगा मेरे या रब्बा आज मैं तेरी रहमत नाल ही जन्नत विच जाना है ते मेरी 500 साल दी इबादत केड़े खाते पै गई है अल्लाह जे तेरी रहमत नाल ही जन्नत विच जाना है ते मेरी 500 साल दी इबादत किस खाते दे अंदर है अल्लाह फरमाएंगे मेरे फरिश्ते हो इनू रोक लो वापस ले आओ फरिश्ते वापस ले आएंगे ते अल्लाह जुल जलाल फरमांदे ने ओ मेरे आ बंदे आ तैनू 500 साल इबादत याद आ गई है ते मेरियां अता करदा नेमतां नू जी भुला छड़े आई ले अज मजा वेख लेना अल्लाह जुल जलाल इस बंदे दी अख दा डेला कढ लैणगे एक पासे तराजू दे अंदर इस बंदे दी 500 साल दी इबादत नू रखिया जाएगा एक पल्ले दे अंदर 500 साल इबादत नू रखिया जाएगा ते दूजे पल्ले दे अंदर बंदे दी एक अख दा एक डेला रखिया जाएगा ते 500 साल इबादत नालो इंदी अख दे डेले दा वजन ज्यादा हो जाएगा ते अल्लाह जुल जलाल फरमानगे मेरे फरिश्ते हो जी अल्लाह जी फरमाया इस मेरे बंदे नू पकड़ो ते जहन्नम दे अंदर दाखिल कर दियो इस मेरे बंदे नू पकड़ो ते जहन्नम दे अंदर दाखिल कर दियो जदों रब दी तरफों ए आवाज़ा लगेगा ते ओ आखेगा अल्लाह मैं अज जन्नत विच जाना है ते तेरी रहमत नाल ही जाना है ते 500 साल इबादत दी वजह नाल नहीं अल्लाह तेरी रहमत नाल जाना ते रब भी ते फिर रब ही ना एवें ते अल्लाह ने नहीं फरमाया नब्बे इबादी अन्नी अनल गफूरुर रहीम ए मेरे बंदे नब्बे इबादी अन्नी अनल गफूरुर रहीम किधर फरमाया कुल या इबादियल्लज़ीना असरफू अला अनफुसिहिम ला तक़नतू मिर रहमतिल्लाह इन्नल्लाह यग़फ़िरुज़्ज़ुनूब जमीआ
اے میرے بندے بھول گیا ہے، بھول کے کوئی غلطی کمی ہو گئی ہے تے آ میری رحمت تو نا امید نہ ہووی۔ پتہ اے لگیا او جیڑے بندے بھی اللہ دی جنت وچ جانا ہے اون دی رحمت نال ہی جانا ہے، اون دی میں نہیں آندا۔ میرے پاک پیغمبر صحابہ دے اندر آقا تشریف فرمانے تے میرے آقا نے فرمایا میرے صحابہ رب دی جنت میں جانا ہے، ہر بندے نے رب دی رحمت نال جانا ہے۔ اللہ دی رحمت تو بغیر کوئی جنت میں جا سکدا نہیں جا سکدا۔ تے صحابی عرض کردا محبوبہ ہر بندے تے اللہ دی رحمت نال ہی جنت میں جانا ہے تے تہاڈا کی حال ہوئے گا، تساں کیم جانا ہے؟ تے میرے آقا فرماتے نے میرے صحابہ میں بھی رب دی جنت میں جانا ہے تے ان دی رحمت نال ہی جانا ہے۔ تے جدوں بندہ 500 سال عبادت کرن والا کہے گا اللہ مینوں پتہ چل گیا آج تیری جنت میں جانا ہے تے تیری رحمت نال ہی جانا ہے، اللہ دی رحمت جوش وچ آ جائے گی تے اللہ فرمان گے میرے فرشتے ہو ایس میرے بندے نوں پکڑو تے میری جنت وچ داخل فرما دیو۔ پھر اللہ ذوالجلال اپنے انعامات اپنے احسانات دا ان دے سامنے ذکر کر دیں گے، اور بندیا میں ہی تے تینوں پہلی دفعہ پیدا کیتا ہے، میں رب نے تے تینوں بنایا ہے، جی اللہ تو صحیح بنایا ہے۔ رب فرمان گے تیرے واسطے اے پانی دا چشمہ بھی تے میں رب نے چلایا ہے، انار دا پودا بھی تے میں رب نے اگایا ہے، تے تینوں 500 سال عبادت کرن دی توفیق بھی میں رب نے تینوں عطا کیتی ہے، تے جس رب نے سب کچھ کیتا ہے آج جنت میں جائیں گا تے اس رب دی رحمت نال ہی جائیں گا۔ تے جیڑی گل میں سمجھانا چاہنا نا میرے برادر میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اے بندہ خواہش کی رکھ دا، اے بندہ تمنا کی کر دا، میرے یا ربا میں جدو فوت ہوا تے میں سجدے دی حالت وچ ہوا، اللہ میرے تے موت سجدے دی حالت دے اندر آ جائے، پتہ لگے ہے سجدے دی حالت اللہ نو بڑی پسند ہے، تے سجدہ کرنا بھی ایک رب کے وے آجری پیشانی رب نے اچھی بنائی ہے، اللہ تو علاوہ کسے غیر دے سامنے نہیں چکنی چاہی دی، پاویں کوئی زندہ پیر ہووے پاویں کوئی زندہ رب دا ولی ہووے، ادنا ہووے یا اعلیٰ ہووے، استاد ہووے یا باپ ہووے، شاگرد ہووے یا ساتھی ہووے، وزیر ہووے یا مشیر ہووے، دنیا دا کوئی حکمران ہووے، آپ پیشانی چکانی ہے تے ایک اپنے رب گئی چکانی ہے۔ اللہ تو علاوہ کیوں سجدہ حق میرے رب دا ہے، اور جیڑا رب دا حق کسے مخلوق نو دے گا قیامت دے دن رب دے دربار وچ مجرم کر کے اٹھایا جائے گا۔ اے عقیدے دا مسئلہ ہے، رب دی توحید دا مسئلہ ہے، پیدا تینوں خدا کرے ہاتھ تینوں خدا دے وے، پھیلائے کسے غیر دے سامنے، زبان تینوں خدا دے وے اور زبان نال خدا نو چھڑ کے اور ترانے کسے غیر دے دامدہ جائے، پیشانی رب ذوالجلال دے چکانی خدا دے سامنے سی، رب دا در چھڑ کے بد نصیبہ تو پیشانی نو چکایا تے قبرہ مزارہ تے چکایا، اور حق سجدے دا رب دا سی تو خب نو سجدہ نہ کیتا، رب نو چھڑ کے تو ملنگا دے قبرہ دے اور لوگاں دے قدمہ دے پیرہ دے قدمہ دے اپنا سر چکاندہ جا رہے، اگر رب دا در چھڑ
چھڑ کے مالک تو علاوہ اور کسے غیر دے سامنے اے تیری پیشانی چک گئی، کل قیامت نو اپنے رب نو چہرہ کی بکھائیں گا۔ مومن مسلمان ان دا حق بند ہے وہ سجدہ اپنے ایک رب دے اگے کر دے۔ اللہ نے قرآن اندر کئی مقامات تے تذکرہ فرمایا ہے۔ اللہ فرمان دینے وَمِنْ آیَاتِهِ اللَّيْلُ وَمِنْ آیَاتِهِ اللَّيْلُ وَالنَّهَارُ وَالشَّمْسُ وَالْقَمَرُ لَا تَسْجُدُوا لِلشَّمْسِ وَلَا لِلْقَمَرِ وَاسْجُدُوا لِلَّهِ الَّذِي خَلَقَهُنَّ إِن كُنتُمْ إِيَّاهُ تَعْبُدُونَ وَمِنْ آيَاتِهِ اللَّيْلُ وَالنَّهَارُ اللہ فرمان دینے رات دن جیڑا ہے اے میریاں نشانیاں وچوں قدرت نے فرمایا نشانیاں نے والشمس والقمر والشمس والقمر اے سورج تے چن جیڑا ہے اے بھی اللہ دیا نشانیاں وچوں نشانیاں لا تسجدوا للشمس ولا للقمر۔ اور لوگوں ذرا غور کر جاؤ، اللہ ذوالجلال فرما رہا ہے لا تسجدوا للشمس ولا للقمر۔ اور سورج نو سجدہ نہ کریا جے، چاند نو سجدہ نہیں کرنا، اللہ سورج کے بھی سجدہ نہیں کرنا، چاند جے بھی سجدہ نہیں کرنا۔ کئی بھول گئے اور نہ سمجھے آسمان دا سورج بڑیاں چمکا تمکا دکھا رہے ہیں، روشنیاں دے رہے ہیں، اے ہوئی ساڈا رب ہے۔ ان دے اگے سجدے پہ جام دینے، کسے نے دیکھیا 14ویں رات دا چاند چڑھے ہے، بڑیاں روشنائیاں دے رہے ہیں، بھول گیا بندہ، انہیں ان دے اگے سجدہ شروع کر دیتا ہے۔ نا میرے کملیا اے آسمان دا سورج جڑا ہے اے رب نہیں، الہ نہیں، سورج مخلوق ہے، آسمان دا چن مخلوق ہے۔ آسمان دا سورج اپنے آپ چڑھ سکدا، آسمان دا سورج اپنے آپ نہیں چڑھ رہا، آسمان دا چن اپنے آپ نہیں چمک رہا، اس سورج دیاں روشنائیاں اور اپنے آپ نہیں پھیل رہی، اس سورج نو روشنائی دین والا کون ہے؟ میرا اللہ ہے، جن نے سورج نو روشن کیتا ہے اس اللہ دا حق ہے کہ انہوں سجدہ کیتا جائے، جن نے آسمان دے اس چن نو چمکایا روشن فرمایا ہے، اس اللہ دا حق ہے کہ انہوں سجدہ کیتا جائے۔ اللہ فرمان دینے وَاسْجُدُوا لِلَّهِ الَّذِي، اور لوگوں چن نو بھی سجدہ نہیں کرنا، سورج نو بھی سجدہ نہیں کرنا، اللہ پھر کنو سجدہ کرنا ہے؟ فرمایا وَاسْجُدُوا لِلَّهِ الَّذِي خَلَقَهُنَّ إِن كُنتُمْ إِيَّاهُ تَعْبُدُونَ۔ سجدہ کرنا ہے تے اللہ نو کرنا ہے، سجدہ کرنا ہے تے اللہ نو کرنا ہے، جس اللہ نے انہاں نو بنایا ہے عبادت تم دی کری جاؤ۔ نہیں سمجھیا قرآن دا ایک اور مقام ذرا نوٹ کر لے، اور بندیا کدی سوچتے لیا کرنا تو انسان ہو کے تے اپنے رب نو سجدہ نہیں پہ کردا، دنیا دی ہر چیز اپنے رب کے سجدے وچ پہ جام دیئے۔ اللہ دے قرآن تے ذرا غور کر لینا وَلِلَّهِ يَسْجُدُ مَنْ فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ طَوْعًا وَكَرْهًا وَظِلَالُهُمْ بِالْغُدُوِّ وَالْآصَالِ۔
وَلِلَّهِ يَسْجُدُ مَنْ فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ اللہ ذوالجلال فرماندے نے جو کچھ آسمان دے اندر ہے جو زمین دے اندر ہے یہ سارے سجدہ کر رہنے تے اپنے اللہ نو ہی کر رہنے آسمان والے سجدہ کرن اپنے اللہ نو زمین والی مخلوق سجدہ کرے اپنے اللہ نو سجدہ کرے فرمایا طوعا وکرہا وظلالہم بالغدو والآصال بلکہ اللہ ذوالجلال فرماندے نے یہ ہر چیز جیڑی ہے یہ بھی سجدہ اللہ نو کر دیئے تے اینا دے سائے بھی صبح و شام اللہ نو ہی سجدے کر دینے اور درختہ دے سائے اللہ نو سجدے کر جار دیوارہ دے سائے اللہ نو سجدے کر جار صبح و شام اللہ ذوالجلال فرماندے نے اینا چیزہ دے سائے جیڑے نے او مینو ہی سجدہ کر دینے تے پھر پتہ لگے ہے سجدہ حق اللہ دائیے اللہ نو ہی سجدہ کرنا چاہیے اللہ تو علاوہ کسے دوسرے نو سجدہ رب نے جائز ہی نہیں رکھیا اے نہیں ہو سمجھیا تے ایک پرندے دی زبان ہی ایک پرندہ ہی توحید دا سبق دے رہا ہے اللہ فرمان دینے وَتَفَقَّدْ تَيْرِ وَقَالَ مُعَلِيَ لَا رَلْهُدُودِ أَمْ كَانَ مِنَ الْغَائِبِينَ لَوْ عَذَّبَنَّهُ عَذَابًا شَدِيدًا أَوْ لَأَذْبَحَنَّهُ أَوْ لَيَأْتِيَنِّ بِسُلْطَانٍ مُبِينٍ فَمَكَثَ غَيْرَ بَعِيدٍ فَقَالَ أَحَطتُ بِمَا لَمْ تُحِطْ بِهِ وَجِئْتُكَ مِنْ سَبَإٍ بِنَبَإٍ يَقِينٍ إِنِّي وَجَدتُّ امْرَأَةً تَمْلِكُهُمْ وَأُوتِيَتْ مِنْ كُلِّ شَيْءٍ وَلَهَا عَرْشٌ عَظِيمٌ وَجَدتُّهَا وَقَوْمَهَا يَسْجُدُونَ لِلشَّمْسِ مِنْ دُونِ اللَّهِ وَزَيَّنَ لَهُمُ الشَّيْطَانُ أَعْمَالَهُمْ فَصَدَّهُمْ عَنِ السَّبِيلِ فَهُمْ لَا يَهْتَدُونَ أَلَّا يَسْجُدُوا لِلَّهِ الَّذِي يُخْرِجُ الْخَبَأَ فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَيَعْلَمُ مَا تُخْفُونَ وَمَا تُعْلِنُونَ حضرت سلیمان علیہ السلام ایک دن لشکر لے کے جا رہے تے رستے دے اندر اللہ دے نبی سلیمان علیہ السلام ایک مقام تے ٹھہر دینے تے حاضری لائیے تے اس لشکر دے اندر ایک پرندہ ہود نظر نہیں آیا چھوٹا جیا پرندہ ہے ہود اس لشکر دے اندر نبی سلیمان نو نظر نہ آیا تے اللہ دے نبی جناب سلیمان علیہ السلام نو بڑا غصہ آیا کہ حدود میریاں اجازتہ تو بغیر کتھے غائب ہو گیا دسیا بھی نہیں تے حدود غائب ہو گیا جناب سلیمان علیہ السلام فرمان دینے اچھا آئے گا تے میں انہوں سزا دے وانگا یا تے اپنی غیر
حاضری دی کوئی معقول وجہ بیان کر دے گا تے یا پھر انہوں میں سخت سزا دے گا، نہیں تے اونجی ذبح کر دے گا۔ تھوڑی دیر گزر دیئے تے ادھرو ہود ہود پرندہ بھی آ جاندہ ہے، ساتھی آندے ہونگے ہود ہود آج تیری خیر نہیں، آج تیرے تے نبی سلیمان پڑے غصے اندر نے، ہود ہود آیا جناب سلیمان علیہ السلام دے نال آمنا سامنا ہویا تے اللہ دے نبی سلیمان علیہ السلام فرمان دینے ہود ہود تو کتھے گیا سے پوچھیا بھی نہیں، اجازتہ بھی نہیں لیا، بغیر اطلاعم دے جتے چلا گیا تے ہود ہود نے پتہ ہی اگو جواب کی دیتا ہے، اے توحیدی واضح ہود ہودی سن لے اور شاید مشرک تا دماغ ٹھیک ہو جائے۔ اللہ ذوالجلال نے ان دی وازنوں قرآن بنا دیتا ہے، انی وجدت امرأۃ تملکہم وأوتیت من کل شیء وَلَهَا عَرْشٌ کَظِیمٌ وَجَوَّمِ وَقَفْ فَمَكَثَ غَيْرَ بَعِیدٍ وَقَالَ أَحَطتُ بِمَا لَمْ تُحِطْ بِهِ وَجِئْتُكَ مِنْ سَبَإٍ بِنَبَإٍ یقین۔ سلیمان علیہ السلام اینا کو لوگ غیر حاضری دی وجہ پوچھ دینے تے ہود ہود آمدہ اللہ دے نبی جی جیڑی خبر آج میں لے کے آیا اس خبر داتے تو انہوں پتہ ہی نہیں، جیڑی خبر میں لے کے آیا اس خبر دا تو انہوں پتا اللہ دا نبی سلیمان او لوگوں پتا ہے لگیا پاویں رب دا نبی ہووے جیڑی کل رب نبی نو نہ دسے اپنے آپ نبی نو بھی پتا لگدا نہیں لگدا۔ چھوٹا جیا ہو دو دے امدہ عقیدہ ہے کہ نبی سلیمان غیب جاندہ، نبی سلیمان غیب نہیں جاندہ، اور چھوٹا جیا پرندہ ہود ہود چھوٹی جی سری والا اللہ نے انہیں نا عقل دے دیتا ہے او جاندہ ہے کہ نبی غیب نہیں جاندہ تے دابڑے دے سر والے ملہ نوے نہ پتہ نہ لگیا تو کملیا قرآن بھی پڑھنا تے پھر بھی آنا نبی غیب جان دینے، قرآن پڑھنے تے آنے ولی پیر غیب جان دینے، تو قرآن پڑھ کے تے پھر بھی آگے ہے پیران دیاں بلیاں غیب جان دیا نے۔ آئے اللہ میری توبہ، اللہ میری توبہ تے ہود ہود پرندہ جناب سلیمان علیہ السلام نو کہندہ کیے آندے نے میں تے سبا شہر گیا زا او تو میں خبر لے کے آیا جیڑی خبر میں لے کے آیا سونیا اس خبر دا تو انہوں پتہ ہی نہیں تے سلیمان فرمان دینے ہود ہود کیڑی خبر لے کے آیا تے ہود ہود کہندہ میں سبا شہر وچ ویکھیا او تے اونا دی قوم او تے لوگ جڑے نے او اپنی ملکہ نو ایک عورت نو ویکھیا او تخت دے بیٹھی ہے او تے ان دی قوم جڑی ہے او سورج دی پوجا پہ کر دینے او تے ان دی قوم سورج دی پوجا کری جا رہے نے تے میں نو ایک گل چنگی نہ لگی نالے عورت نالے حاکم بن کے بیٹھی ہے عورت تے حاکم بن کے بیٹھی ہے تے او ملکہ بھی تے انہوں منن والے اللہ نو سڑ کے تے سورج دی پوجا پہ کر دینے اللہ اللہ جدو جناب سلیمان علیہ السلام
نو ہود ہود کہندا تے نال کی آندا وجدتو وقومہا یسجدون للشمس من دون اللہ وزین لهم الشیطان اعمالهم فصدهم عن السبیل وهم لا یعتدون آمدہ اللہ نو چھڑ کے تے سورج دی پوجا کر دینے ایک کام و نواستے شیطان نے مزین کر دیتا ہے پتہ کی لگیا اے ہود ہود کہندہ ہے اللہ دے نبی سلیمان جی اے سورج دی پوجا دا عبادت دا مزین شیطان نے کیتا تے شیطان دے آنکھیں لگ گئے اے سورج دی پوجا کر دے جا رہا نے حالانکہ ہود ہود کی حمد ہے اللہ یسجدو للہ الذی یخرج الخبا بالسماوات والارض ویعلم ما تخفون وما تعلنون اللہ لا الہ الا هو رب العرش العظیم او دو دم دے انہوں سورج دی پوجا نہیں کرنی چاہی دی انہوں سورج نو سجدہ نہیں کرنا چاہی دا انہوں تے سجدہ ایک رب نو کرنا چاہی دا ہے جن نے سب کچھ بنائے ہے ساڑھے دلان دے پیتانوں بھی او جان دے انہا لوگانوں تے اوس رب کے سجدہ کرنا چاہی دا ہے اوے کملیا اے ہود ہود نو اللہ دی توحید دی سمجھ آ گئی تے تو انسان ہو کے تے رب دی توحید نو نہ پہچان سکیا پتہ لگیا سجدہ میرے اللہ دا حق ہے اللہ تو علاوہ کسے غیر نو سجدہ نہیں ہو سکتا نہ تعظیمی سجدہ کر سکتا ہے تے نہ عبادتی سجدہ کر سکتا ہے میں نو یاد آئے ہے میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پیارے جے صحابی حضرت قیس بن سعد رضی اللہ تعالیٰ عنہ ایک دن ہیرا شہر تے اندر گئے اوتھے ویکیا اوتھوں دے لوگ جیڑے نے اپنے سردارہ نو سجدہ کر دینے اپنے سردارہ دے اگے اپنی پیشانی چکا دینے تے جناب قیس بن سعد رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے میرے دل وچ خیال آیا اینا نالو تے ساڑھے نبی عزت والے عظمتہ والے تے شانہ والے نے اگر اینا نو لوگ سجدہ کر رہا نے تے پھر سانوں بھی چاہی دے اپنے پیغمبر دے قدمہ تے سجدہ کرنا میرے آقا دا پروانہ واپس آیا تے میرے آقا نو آکے کہہ لگے اللہ دے نبی میں ہیرا شہر دے اندر دیکھے او لوگ اپنے سرداروں نو سجدہ کر دینے تے محبوبہ میرے بھی دل وچ خیال آیا تسی تے بہت زیادہ عزت عظمت والے جے اللہ دے رسول پھر سامنو تو انو سجدہ کرنا چاہی دے تے میرے تے تو آڈے پاک پیغمبر نے لوگوں پتہ ہے کی فرمایا اور کوئی اجدہ پیر تے نہیں نا اجدہ پیر کور مرید جائے ہاتھ اگے کرے تے پیر ہاتھ اگے کیتا ہے مرید بدبخت چومدہ جا رہے ہیں پیر نے سر اور مرید نے سر نیواں کیتا ہے پیر اپنے پیر اگے کر دیندہ ہے اور تو سمجھے ہی نا تیری پیشانی نو رب نے اچھا بنایا تے تو اچھی پیشانی نو پیر دے قدمہ تے سٹ دیتا ہے جیڑی پیشانی رب کے
سٹنی سی او تو پیر دے قدمہ تے سٹ دیتی ہے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نو حضرت قیس بن سعد رضی اللہ تعالیٰ عنہ نے جدو آ کیا نا محبوبہ پھر تہاڈا حق بندا ہے تہاڈا زیادہ حق ہے کہ اسی تہانوں سجدہ کریے تے میرے آقا نے بڑے پیار نال سمجھایا اللہ دے نبی فرماتے نے ایک کاس پیاریا مینوں تے دسنا اگر تیرا میری قبر دے کولو دی گزر ہوئے ایک کاس بن سعد اگر تیرا میری قبر دے کولو دی گزر ہوئے تے کیا تو میری قبر تے سجدہ کرے گا تے نبی دا تعلیم یافتہ صحابی ہے آج دا کوئی مسلمان تے نہیں نا میرے نبی دی تربیت حاصل کرنے والا میرے پیغمبر دے قدمہ وچ زندگی گزارن والا حضرت قیس بن سعد آندے نے محبوبہ اگر میں تواڈی قبر دے کولو دی گزراں گا تے اللہ دے نبی میں تواڈی قبر تے سجدہ نہیں کراں گا تے میرے آقا نے فرمایا جویں تو میری قبر تے سجدہ نہیں کرے گا ایویں میں محمد زندہ دے قدمہ تے بھی تو سجدہ نہیں کر سکدا اگر میں کسے نو سجدہ کرم دی اجازت دیندا تے پھر میں عورت نو حکم کردا تے اپنے خاوند دے قدمہ تے سجدہ کر لوے ان ایمان نال ذرا سوچ کے جواب دینا اور رب دی زمین اتے اللہ دے آسمان تھلے اس کائنات دے اندر میرے پیغمبر نالوں عزت اندر کون ود ہو سکتا ہے مرتبے اندر کون ود ہو سکتا ہے مقام اندر کون ود ہو سکتا ہے میرے پیغمبر نالوں شان تے لحاظ نال کوئی اللہ نہیں ہو سکتا اور مشرق تو لے کے مغرب تک مغرب تو لے کے مشرق تک شمال و جنوب تک ساری کائنات دے ولی مل جان ساری کائنات دے پیر مل جان ساری کائنات دے محدث مل جان ساری کائنات دے ولی کٹے ہو جان اللہ ذوالجلال دی قسم ہے اور سارے ولی مل کے میرے پیغمبر دی عظمت شان دا مقابلہ کر سکتے نہیں کر سکتے دنیا دے پیر دی میرے نبی دے مقابلے اندر حیثیت کیا ہے اور اگر صحابہ نے اور کسے زندہ دے قدم تے اگر سجدہ کرنا جائز ہوندا زندہ دے قدمہ تے اگر چکنا جائز ہوندا میرا صدیق میرے نبی دے قدمہ تے چھک جاندا اگر زندہ انسان تے قدمہ تے چکنا جائز ہوندا عمر فاروق میرے پیغمبر تے قدمہ تے سجدہ کر دے اگر کسے تے قدمہ تے سجدہ جائز ہوندا عثمان ذوالنورین میرے پیغمبر تے قدمہ تے سجدہ کر جاندے اگر کسے زندہ انسان تے قدمہ تے چکنا جائز ہوندا علی شیر خدا میرے پیغمبر تے قدمہ تے سجدہ کر دے اگر کسے انسان نو سجدہ جائز ہوندا میرا بلال پیغمبر تے قدم تے سجدہ کر جاندا سعد سعید میرے پیغمبر دے قدمہ تے سجدہ کر دے لوگوں پتہ لگیا کائنات دے اندر رب تو علاوہ کسے غیر نو سجدہ جائز نہیں جس طرح زندہ نبی نو سجدہ صحابہ نے نہیں کیتا نبی دنیا تو تشریف لے گئے اللہ ذوالجلال دی قسم ہے میرے پیغمبر دے صحابہ اندر سب تو زیادہ عقیدت ہے سی میرے پیغمبر دی محبت ہے سی پیار ہے سی میرے محبوب پیغمبر دا نبی پاک زندہ نے کسے صحابہ نبی نو سجدہ نہیں کیتا نبی فوت ہو گئے اور میرے پیغمبر دی قبر تے بھی کسے صحابہ نے زندگی پر سجدہ کیتا نہیں کیتا
سجدہ جے نبی نو سجدہ نہیں ہو سکدا دنیا تے پیر نو بھی سجدہ نہیں ہو سکدا پیغمبر نو خدا تو علاوہ اگر سجدہ نہیں ہو سکدا کسے دنیا دے ولی تے زندہ دے قدمہ تے بھی سجدہ نہیں ہو سکدا اپنا ایمان برباد نہ کر احترام کر ولی دا احترام کر پیر دا عزت کر ولی دی عزت کر احترام دا اور پر جیڑا حق میرے خدا دا ہے اگر ولی نو دیں گا جیڑا حق میرے خدا دا ہے اگر دنیا دے کسے پیر نو دیں گا کل قیامت دے دل رب دے دربار وچ مجرم کر کے اٹھایا جائے گا اور لوگوں آج دیکھو جہلیت دی انتہا ہو گئی ہے اور کوئی لکو ننگا بیٹھا ہے وہ پیر بنیے ان دے قدمہ تے عورتہ چک رہی جانے ان دے قدمہ تے انسان چک رہے اگر وہ مر جائے ان دی قبر تے چکیا جا رہے ایسا مشرک ایسی مت ماری گئی ہے اگر کتا دفن کر دیتا جائے کتے تے دربار بنایا جائے کتے تے قبر بنا کے کتے تے اچھار چاڑیا جائے اور مشرک ایڈا پلید ہے ایک کتے دی قبر تے سجدہ کرتا نظر آ جائے گا اندے تے چکتا نظر آئے گا کہ وہ وجہ ہے انہیں خالق دا در چھڑیا انہیں مالک دا در چھڑیا جدو خالق دی چھڑ کے مالک نو چھڑ دے جیڑا رب نال غداری کر دے رب دی عبادت نال جیڑا غداری کر دے اور رب بھی پھر کہندہ ہے اور بد نصیبہ تو میری توحید نال غداری کیتی ہے میں تینوں زندگی پر ان کتیاں دیاں قبراتے چکاندہ رواں گا اور کتیاں دیاں قبراتے چک دے کوئی ولیاں دی قبرتے چک رہے ہے کوئی بزرگ دی قبرتے چک رہے ہے حضرات اگر دنیا دے کسے پیر دی قبرتے چکدہ ہے اور کائنات دی اندر میرے پیر محمد تو ود کے کسے دی قبر ہو سکتی اور ایتھے تے کسے دی قبر لاہور اندر کسے دی قبر اجمیر اندر کسے دی قبر پاک پتن شریف اندر کسے دی قبر کسے پہاڑی تھے اور کدی اس قبر تا بھی تے خیال کر جس قبر تھے اندر اور جس جگہ تھے میرے محمد آرام فرما رہنے وہ جگہ ایسی ہے جس نے متعلق آقا نے فرمایا ما بین بیتی و منبری روزت من ریاض الجنہ لوگوں میرے منبر تو لے کے میرے حجرے تک دی جگہ نو اللہ نے جنت دا ٹکڑا بنا چھڑیا ہے اگر جنت دے ٹکڑے تھے جتے نبی آرام کر رہا ہے پیغمبر دی قبر تے چکنا رب نے جائز نہیں رکھیا نبی دی قبر تے سجدہ جائز نہیں پیر دی قبر تے سجدہ جائز کیویں ہو سکتا ہے تو پتہ چلیا سجدہ حق کمدا ہے سجدہ حق میرے اللہ دا ہے امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماتی ہیں اللہ دے نبی دی زندگی دا آخری وقت ہے آپ اس طرح چادر اپنے چہرہ پر انوار تے غشی غصبت دی حالت نال موتیاں غشیاں نے اس طرح اپنے چہرے تے پاک پیغمبر کدی چادر کرتے نے کدی آقا چادر ہٹاندے نے کدی اپنے ہاتھ پیہوں کے آقا اپنے چہرے تے مالتے نے نال کی فرماتے نے لعن اللہ الجہودا والنصارا اتخذوا قبورا انبیاء مساجدہ اللہ یہودیاں عیسائیاں تے لعنت کر دے انہاں اپنے انبیاء دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا ہے انہاں اپنے انبیاء دیاں قبراں نو مسجدہ بنایا سجدہ گاہ بنایا اور کسے نبی دی قبر نو اگر سجدہ گاہ بنایا جائے مسجد بنائی جائے میرا نبی ہونا تے لعنت پا جائے او پیغمبر دیا امتیا تو اس نبی دے امتیا نو رب دے مقابلے وچ لیا کے کھڑا کر کے اونا دیا قبرہ تے جب انہیں نیاز چکامدہ جائے میں تے کہا کرنا اے فجر دی بھی نماز ہے اے ظہر دی بھی نماز ہے اے عصر مغرب عشاء دی نماز ہے نماز تہجد بھی ہے فرض بھی پڑھ دے نفل بھی پڑھ دے
ہے، نفل پڑھنے والا، فرض پڑھنے والا، وہابی کہلائے، دیوبندی کہلائے، بریلوی کہلائے، فرض نماز پڑھتا ہے، نفلی نماز پڑھتا ہے، کدی قیام کرتا ہے، کدی رکوع میں جاندا ہے، کدی سجدے پہ جاندا ہے، وہ نماز نہیں جن دے اندر قیام نہیں، وہ نماز نہیں جن دے اندر رکوع نہیں، وہ نماز نہیں جن دے اندر سجدہ نہیں۔ ہاں تیری زندگی دی ایک نماز ایسی بھی ہے وہ جن دا رکوع بھی نہیں، جن دا سجدہ بھی نہیں، لیکن نماز ہے وہ کیڑی نماز ہے؟ جدو بندہ فوت ہو جاندہ ہے ان دی نماز جنازہ، چاہے پیر دی نماز جنازہ ہوئے، میت پیر دی ہوئے، میت ولی دی ہوئے، میت وزیر دی ہوئے، میت بادشاہ دی ہوئے، میت دنیا تے جج دی ہوئے، میت آلہ دی ہوئے، میت ادنا دی ہوئے، جدو سامنے چار بھائی تھے، میت بھائی ہے اور بندہ دعا کر دے، سورہ فاتحہ پڑھ دے، اللہ فرمان دے رہے میرے بندے ہر نماز اندر تو چکدا رہا، تو رکوع کرتا رہا، تو سجدہ کرتا رہا۔ اے نماز جنازہ بھی ایک نماز ہے، پر اس نماز اندر تو رکوع نہیں کرنا، اس نماز اندر تو سجدہ نہیں کرنا۔ اللہ گل کی ہے، فرمایا کہ مرتا پیا ہے، میں رب نہیں چاہتا کہ جیڑا حق میرا ہے وہ غیر نو مل جائے۔ اور جدو بندہ زندہ ہے، میت چار پائی تے پئی ہوئے، ادو نہیں چکدا، ادو رکوع نہیں کرتا، ادو سجدہ نہیں کرتا۔ اور بد نصیبہ انہوں جدو منع دے حساب نال، گزا دے حساب نال مٹی دے تھلے دفن کر دینا ہے، ادو سجدہ کیویں جائز ہو سکتا ہے؟ اتے پینوں تے سجدہ جائز نہیں، تھا کہنو سجدہ جائز ہو گیا ہے۔ اپنے عقیدے دی اصلاح کر لے، یاد رکھ لو اگر عقیدے دی اندر ذرہ برابر شرک دی مزاج آ گئی، ملاوٹ ہو گئی، تیرے روزے برباد، تیرا حج برباد، تیرا رات کا قیام برباد، تیرے نفل برباد۔ میرے محبوب نے فرمایا اللہ دی توحید اندر جن نے شرک دی ذرہ برابر بھی ملاوٹ کر لی، اللہ قیامت والے دن اس بندے نو معاف نہیں کرے گا۔ اس واسطے بھائیو اپنے رب دی پہچان کر، اور سجدہ میرے رب دا حق ہے، رب دا حق کسے نو دینا چاہی دا، اور جیڑا زندگی بھر رب کے چکدا رہے گا۔ بخاری اندر موجود ہے، ایک دن صحابہ بیٹھے نے، آندے نے محبوبہ قیامت والے دن اسی اپنے رب دا بھی دیدار کرانگے کہ نہیں کرانگے؟ یہ تے طرف مومن نہیں ہوندی ہے نا، کنوں ہوندی ہے؟ تو جیڑا دجا ٹبر مشرکاں دا بدعتیاں دا وہ یہی آکھے گا مولوی جی دسو پیر صاحب نو قبر وچ بھی ملیں گے کہ نہیں؟ پیر صاحب دا نقشہ قبر وچ ہی آئے گا کہ نہیں؟ پیر صاحب دی زیارت میدان محشر وچ بھی ہوئے گی؟ ایم دے پلے ہی پیر پہ گئے نے، اور پیر پہنے کے مشرک نو پیر پہ گئی ہے۔ جیڑا مواحد ہے انہوں ہی کوئی فکر ہے کہ دنیا وچ زندہ رہا ہے، رب دا در چھڑ کے دجے پاسے نہیں گیا۔ تے آمدے نے محبوبہ قیامت والے دن رب دا دیدار ہوئے گا؟ میرے آقا فرماندے نے ہاں میرے صحابہ، 14ویں رات دا چان چمکے تے کوئی بندہ ویکھن تو پیچھے رہ سکدا؟ چان اسمان دے چمکدا ہوئے تے جنہ مرضی رش ہوئے ہر آنکھ اس چان دا دیدار کر لیندی ہے۔ بدل نہ ہون، سورج چڑھیا ہوئے تے میرے آقا نے فرمایا سورج نو ہر بندہ ویکھ لیندا ہے۔ صحابہ نے ہاں محبوبہ سورج نو ویکھ لینے، چان نو ویکھ لینے۔ تے نبی پاک نے فرمایا اسی طرح قیامت نو تسی اپنے رب دا بھی دیدار کر لو گے۔ فرمایا قیامت دا دن ہوئے گا تے اللہ ذوالجلال اونا دی طرف اعلان ہو جائے گا جاؤ دنیا دے اندر جندی جندی عبادت کر دے سو اوندے اوندے پیچھے لگ جاؤ۔ اللہ اکبر۔ اور جیڑا سورج دی پوجا کردہ ہے ادھر تر جائے گا، رب نو چھڑ کے جیڑا چاند دی پوجا کردہ سی ادھر تر جائے گا، ستاریاں دی پوجا کردہ ادھر چلا جائے گا، پیرا فقیران دی پوجا کردہ ادھر چلا جائے گا، نبیاں دی پوجا کردہ ادھر چلا جائے گا، پہاڑا پتھرہ دی پوجا کردہ ادھر چلا جائے گا۔
اور ایک جماعت ایسی ہے وہ کھلوتی ہے، وہ جاندی ہی نہیں، وہ کھلوتے نے، وہ کسے پاسے جاندے، باقی اپنے اپنے پیچھے تر گئے۔ تے اللہ ذوالجلال اونا ایمان والے بندیاں دے کول آئے گا تے اللہ فرمان گے اور تسی اپنے رب وال کیوں نہیں جاندے؟ آپ ہی رب کہن گے اور تسی اپنے رب وال کیوں نہیں، جن دی تسی پوجا عبادت کردے سو ان دے وال تسی کیوں نہیں چاندے؟ اس شکل وچ مومن پہچانن گے نہیں، آکھن گے اساں نہیں جانا، اسی اتنے ہی کھلوتے ہیں، ساڈا رب آئے گا اسی پہچان کر کے ادھر چلے جاواں گے۔ رب آکے گا تانوں تواڈے رب دی، جاؤ اپنے رب کول جاؤ جن دی عبادت کرے گو، پر مومن جائے گا اور مومن دنیا تے دکھ برداشت کیتے کسے دوجے پاسے منہ نہیں کیتا تے اوتھے کیویں جان گے جدو رب اپنی اصل شکل جن دی پہچان مومن نو ہوئے گی، اس شکل میں جدو اللہ مومنہ دے سامنے آئے گا تے میرے آقا فرماندے نے مومن اسے وقت اللہ دے قدمہ میں سجدے وچ ڈگ پہن گے۔ اللہ اکبر، اللہ سانو اینا مومنہ وچ شامل فرما دے، اللہ اینا توحید والے وچ شامل فرما دے۔ فرمایا یوم یکشف عن ساق ویدعون الی السجود فلا یستطیعون خاشعۃ ابصارهم ترہقہم ذلہ وقد کانوا یدعون الی السجود۔ اس دن فرمایا سجدے میں ڈگ پہن گے، ایسے منافق بے ایمان لوگ بھی ہون گے جیڑے دنیا دے اندر دکھلاوے واسطے سجدہ کر دے سن، فرمایا وہ بھی ڈگا لگن گے پر اللہ اونا دی ریڑھ دی ہڈی نو تانبے دی بنا دے گا، چکن ہی نہیں دے گا۔ فرمایا تسی دنیا تے میرے سامنے چکنا پسند نہیں کیتا، آج میں رب بھی تو انو چکن دیاں گا۔ پتہ لگیا جنہ پوجا لوگاں دی دنیا تے کیتی ہے قیامت نو اونا دے پیچھے تھکے کھان گے، تے جنہ ایک رب دی ساری زندگی عبادت کیتی، سجدہ کیتا، رکوع کیتا، اے قیامت نو بھی ڈگن گے تے اس اپنے رب دے قدمہ اتے ڈگن گے۔ اللہ حکم فرمان گے میرے فرشتیوں انہاں نو میری جنت وچ داخل فرما دیو۔ ہاں اگر عقیدے دے اندر توحید ہے، شرک نہیں، تے گناہ ہو جان، اے میرے رب دی مرضی ہے، چاہے تے انجی معاف کر دے، چاہے تے ان دے گناہاں دی سزا دے کے جہنم وچوں کڈ لے، لیکن مشرک نو اللہ نے جہنم وچوں باہر کڈنا، ہمیشہ ہی جہنم وچ جلنا سو۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ کہن گے میرے فرشتیوں جڑے گناہگار سن تے میرے نال شرک نہیں کر کے آئے انہاں نو جہنم وچوں کڈ لیو۔ اللہ پہچاناں گے کیویں پہچانا گے کہ آ بندیاں نو جہنم وچوں کڈنا اے مسلمان نے؟ فرمایا انہاں دی پیشانی سجدے والی جیڑی میرے اگے جھکدی رہی ہے، اور لوگوں سجدے دی پہچان دیکھو جنہیں اللہ نو سجدہ دنیا تے کیتا ہے، رب دے نبی فرماندے نے سارا جسم جہنم دی اگ ساڑ دے گی، پر جیڑی پیشانی رب اگے چکدی رہی ہے اس پیشانی تے جہنم دی اگ بھی نہیں لگے گی۔ جیڑی پیشانی اللہ کے سجدے پئی رہی ہے اس پیشانی نو قیامت دے دن جہنم دی اگ جلا سکدی۔ فرمایا پہچانو جنہ دی پیشانی چمکدی ہے اگ نہیں ساڑیا، انہاں نو جہنم وچوں کڈ کے تے میری جنت وچ داخل فرما دیو۔ اس واسطے میرے بھائیو رمضان المبارک دا اے مقدس مہینہ ہے، آج دے اندر اپنی اصلاح کر جائیے، عقیدہ توحید والا بنا کے چلے جائیے، زندگی دے اندر یہ بات یاد رکھ لے کہ حق سجدہ جو ہے وہ تعظیمی سجدہ ہوئے، وہ عبادتی سجدہ ہوئے، وہ اللہ دا حق ہے، اللہ دا حق سے غیر نو نہیں دینا چاہیے۔ جدو اللہ دا حق تو اللہ نو دیں گا تو قیامت والے دن میرا رب تینو اپنی جنت دا حقدار بنا دے گا۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔